تے 1500 نال 60,000 ای بنیا۔ 60,000۔ ایہہ۔ بابا دے فیر ایہنوں 45,000۔ کی؟ کاٹو لینے بھائی، راکھو نہیں لینے اسیں۔ من دا 45,000؟ نہیں من دا۔ ہاں۔ ساریاں دا۔ او چل۔ میں تے چنڈاں مارنیاں، میں بزرگ دا حیا کری جانا۔ او توں گل کر، تینوں بواسیر اے۔ یار، مینوں سمجھ نہیں پیندی تہاڈی کس یار، دھکے توں ماری جانا اک۔ دھکے توں ریٹ کیہڑا لایا؟ تینوں میں کنے من دین ڈیا آں؟ شرافت دے نال تہاڈا تعلق ای کوئی نہیں میرے خیال۔ شرافت، شرافت توں آیا ایتھے، گل کر کے۔ جی بابا جی۔ میں گل کرن دینا کھول کے۔ بکواس نہیں کرنا، پچھلا سودا ای تیری وجہ توں خراب ہویا۔ اک تاں بکری نہیں لینی، بھیڈ نہیں لینی، لینا تاں بکرا۔ سیانے کہندے جیہڑی چیز چوں پرافٹ نہ نہ رہوے، ہاں، اس سودے نوں دفع مارو۔ ٹھیک اے، ضرورت ای نہیں اوہنوں گل پان دی۔ بس ایہہ۔ آپاں جو گل پا کے بہہ رہی تے کجھ بچے نہ تے فائدہ کی؟ ہن پتہ کی، جیہڑا سودا لواں گے انشاءاللہ جائز جائز مکا کے تے فیر لینا اے۔ مال ویکھ کے، ہاں۔ جیہڑا قصائی وی تے جتھے بازار گیا جاویے ویچن، بندے آپے آکھن بھئی آہ بکرا جنوں بکرا تے۔ ٹکٹاں نال۔ ہاں۔ آیا۔ آہ تے اپنا سیزن ہوندا اے۔ سیزن دے وچ ای اسی کجھ نہ کمائی تے فیر بعدوں کی کماؤنا؟ گیڑ، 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 گیڑ۔ نہیں، توں لوہ لے، تیرے ہتھ تے مادہ نکلی کھڑی اے۔ ہر کم میں کرنا اے، توں گھر بیٹھا رہندا۔ تینوں پتہ اے، اماں اپنی چوپے لائی جاندی۔ تے لائی جاندی اے تے دھپ دے وچ۔ ہاں، تے توں ای گیڑ تے تیری ماں نہیں کلی، میری ماں اے۔ نہیں، تینوں عقل نہیں آندی اوئے؟ مینوں عقل اے تے تینوں عقل نہیں آندی۔ اوئے، کہ تیرے بھرا نال نا، ہاں، میں پیدل چنگا سی۔ او تیرے نال چنگا ای، میں اناتھ چنگا سی۔ اناتھ چنگا سی۔ بابے دی پگ ای تیرے سر تے آ گئی۔ بابے دی سر دی پگ تے ایہہ تے میں تے ارلوم تے پرلوم۔ او چل چل گیڑ توں۔ نہیں، میں گیڑدا، جا گیڑ لا فیر۔ نہ گیڑ، میرے پاروں ایہہ پئی کی کر لیسیں توں؟ کوئی تیری ماں اے تے میری ماں اے تے تیری ماں ای اے، کوئی احسان کر۔ بھائی، ادھا کلو تیری ماں اے تے ادھا کلو میری۔ السلام علیکم جی۔ ایہہ کون ہن سندھ دے موچی؟ اوئے بھائی، پہلے کسے نال نا، شعور کوئی نہیں اے تیرے چ۔ شعور ساڈے علاقے چھوہر دا ناں اے، سائیکلاں نوں پنچر لیندا اے۔ اوئے، اوہدی گل نہیں کرن ڈیا بھاجی۔ ٹھیک اے۔ تمیز ہوندی اے تھوڑی جیہی کسے نال گل کرن دی۔ ٹائی لا کے گل کراں تہاڈے نال؟ تہانوں میرے کول کسے نے سکھائی نہیں۔ کیہڑی نہیں سکھائی؟ اوئے۔ او بھائی، اسی وپاری۔ بھونک شروع کر دینا۔ ہاں جی بھائی جان۔ اسی بھائی وپاری آں۔ بکرے لینے، لیلا۔ ایہہ وپاری، ایہہ وپاری دی شکل۔ کٹھا بچہ۔ کون؟ کٹھا بچہ نہیں، اٹھ بکرے کھلوتے نیں، گل کر۔ وپاری۔ چلو بھائی، کر گل توں کر۔ ہن تیری زبان نہ کھلے۔ میں نہیں بولدا۔ اتفاق تہاڈا بڑا اے۔ ہاں جی، بچپن توں جی۔ اچھا، لیلا، بکرا۔ اٹھ بکرے کھلوتے نیں۔ ٹھیک اے۔ گل کرو، چار بکرے نیں 15-15 کلو دے۔ ہاں۔ تے چار بکرے نیں 25-25 کلو دے۔ واہ، واہ۔ تے ایہناں دے پیسے بنا لو۔ بکرے کھچو، تہاڈی عید وی سوہنی تے ساڈی وی عید سوہنی۔ بھائی، پیسے اسی بنانے کوئی نہیں، پیسے ساڈے کولوں ہے نیں، سمجھ لگدی پئی؟ او ٹوٹل تے کرنے آں، کنے دا بکرا لو گے اک؟ اچھا، ایہہ بنا لو۔ اچھا، پہلے میری گل سن لے، اپنے چار بکرے ویچ لویں، میرے بکرے نوں ہتھ نہ لاویں۔ میں اٹھ ویچاں گا، میری لت بھن لا، جا۔ کیوں بھن لاں؟ میں زبان کیتی اے رفیق ہوراں نال۔ رفیق۔ رفیق تیرا بھنویا لگدا اے؟ بھاویں لگدا نہیں لگدا، توں میرے بھرا نال گل خیال نال، چباڑ ماروں گا ایتھے۔ اچھا، تہاڈا بھرا۔ اپنے چار ویچنے نیں تے ویچ، میرے بکرے دے نیڑے نہ آویں، میں تیری لت بھن دیساں۔ کدی تمیز نہ آئی تیرے چ۔ بکرے ویچاں گا، جا کر لے جیہڑا کچھ۔ کیوں ویچیں گا؟ توں آپ تے ویچ نا، میرے کیوں ویچنا اے؟ ہاں۔ مینوں پٹی بن دے۔ بھائی۔ ہاں جی۔ گل سنو میری۔ سندے کھلے آں یار۔ اٹھ بکرے نیں، 20-20 کلو لا لا، اکٹھا کر لا۔ 15 نوں 20 کر لا تے 25 نوں 20 کر لا تے پلسٹنگ پلسٹنگ۔ پنج بکریاں دا ہو گیا 100 کلو گوشت۔ ہاں جی۔ تے اٹھ بکریاں دا 160 کلو۔ 160۔ اوئے چار وچوں کڈھ بھائی، تساں اوہدے نال رلے کھڑے وے، چار میرے، چار اوہدے نیں۔ کدی ٹائم ویکھیں کی ہویا؟ کی ٹائم ہویا؟ ٹائم چیک کریں بھلا۔ اندازہ ہوسی 3 the time ہوسی، دس۔ 3 وجے کسے نوں چنڈاں پیندیاں ویکھیاں توں؟ نہیں ڈٹھیاں۔ اج ویکھیں گا میرا خیال۔ میں تینوں آہدا پیاں آرام نال کھڑ، اپنے بکریاں دی گل کر۔ چل اوئے، چل اوئے۔ او تیرے نیں بکرے؟ پاسا مار۔ اوئے، انہاں کول میں بیعانہ پکڑیا ہویا اے۔ یار، لڑائی کر لو، اسی کتھوں اگوں پتہ یار، کر گل تے سنو یار، اینوں بھونکن دیو۔ توں چپ کر یار، جا برف لے کے۔ ہیں؟ جا برف لے کے۔ 10 روپے تے دے دے۔ آپدے دے وچ اے۔ آپدے دے وچ اے۔ مینوں تے میری ماں دا لگدا ای نہیں۔ ایہدی بھرا ای۔ اچھا۔ دوسری ماں دا ہوئے گا۔ او یار۔ اچھا، پیسے بابا جی بناؤ، اٹھ بکرے دے کنے بنے؟ حساب میرے پتر توں کرنا۔ ایہہ ویکھ لو بھئی۔ ایہہ ویکھو جی۔ 60,000 روپے من اے بکرا۔ او بھائی، گھٹا لے، او کچھ کم کر لے۔ او 1500 نوں لایا کلو یار۔ پڑھے پُڑھے کوئی نہیں تسیں؟ 1500 نوں کلو لگیا۔ تے 1500 نال 60,000 ہی بنیا۔ 60,000۔ بابا، دے فیر ایہنوں 45,000۔ کی؟ کاٹو لینے بھائی، راکھو نہیں لینے اسیں۔ من دا 45,000؟ نہیں من دا۔ ہاں۔ ساریاں دا۔ او چل، میں چنڈاں مارنیاں، میں بزرگ دا حیا کری جانا۔ او توں گل کر، تینوں بواسیر اے۔ یار، مینوں سمجھ نہیں پیندی تہاڈی کس یار، دھکے توں ماری جانا اک۔ دھکے توں ریٹ کیہڑا لایا؟ تینوں میں کنے من دین ڈیا آں؟ شرافت دے نال تہاڈا تعلق ہی کوئی نہیں میرے خیال۔ شرافت، شرافت، توں آیا ایتھے، گل کر اگے۔ بابا، بنا پیسے۔ بنا پیسے۔ میں تینوں اگے ہی آکھیا بھائی، میں کوئی نہیں ہندسیاں نوں نہیں جاندا۔ میں صرف پیسے دے سکدا، حساب 5 من وزن تینوں دین ڈیا آں۔ بھائی، گل سن۔ ہاں۔ سدھی تے مکدی مکدی گل۔ اچھا۔ روپیہ تینوں دیاں گے اٹھ بکریاں دا 1,30,000۔ بارے چ آؤندا تیرے تے لے لا، جے نہیں تے اسیں اگے سانوں بکرے وادھو۔ 2 لکھ تے مدھانی ٹک پا۔ ہیں؟ 2 لکھ تے مدھانی ٹک۔ اینی بھاؤ بچت ہی نہیں ہوندی، آ بابا چلیے۔ چلو کنے دینا؟ ہیں؟ اینڈ this. And دساں؟ ہاں۔ آخری گل کر۔ آخری کریں، دوجی نہ کریں۔ 1.60 دینا تینوں۔ 1.60؟ ہاں۔ ٹک پا۔ چل آ۔ آ بابا، بیانہ۔ پیسے دے۔ بیانہ۔ بیانہ نہیں، پیسے دیو تے بکرے کھچو تسیں۔ اچھا، ایہہ گل۔ ہاں۔ فیر آ جا، توں بکرے چھڈا۔ ہاں۔ تے ساڈے کول پیسے پھڑ۔ بے اعتباری، میرے تے بے اعتباری کیتی توں، جا وگ جا، میں دیندا ہی نہیں۔ نہیں، نہیں، یار، ہیلو، ہیلو۔ بے اعتباری والی کیہڑی گل؟ ادھر گل سن۔ ایہہ چگل بندہ، سودا بنیا بنایا ونجیندا۔ پیسے دے تے۔ اچھا، پیسے۔ پیسے بھائی دے دے، توں تے بے اعتباری کیتی جانا یار، کمال کرن دے۔ بے اعتباری والی گل نہیں، دور نہیں ہے اج کل کسے تے یقین کرن دا۔ ایہہ 1.50 نوں گنتی مار تے 10 جیہڑا اوہ تہانوں مل جائے گا۔ اکاؤنٹ نمبر بنے؟ ہاں۔ ٹھیک ہے، اکاؤنٹ چ کرا داں گے۔ گنی گئے یار، مر گئی اسے گنی جو گئے پیسے دی خوشبو دی ویندا گلا۔ عجیب بندہ۔ ٹھیک ہے جی۔ بس ہو گیا یقین؟ ہو گیا۔ چلو۔ تے چلو میں کولر چک کے تے آیا۔ ہاں۔ چھیتی، کتھے بہنا سی؟ اوہ سامنے گھر نہیں نظر آ رہیا؟ چلو آ گئے۔ 1,50,000 لے لیا، فون نمبر دینا تے پھس جانا۔ کولر میں نہ کہنا پیا رہوے، 1.50 دے وچ کولر جاوے، نقصان تے کوئی نہیں۔ چلو وی تینوں فیر چک لینے آں۔ ٹاں ٹاں۔ 1.5 گھنٹہ ہو گیا، کولر بھر کے نہیں آیا۔ پتہ نہیں کولر بھردا پیا کہ کتے کلہ زمین دا بھردا پیا۔ اس گھر دا بندہ ہی کوئی نہیں، کوئی بھاویں انہاں دا گھر ہی ہے کہیں دا سر۔ ہیلو۔ ہیلو بھائی صاحب۔ ہاں جی۔ کیا حال ہے؟ کہہ رہے، کون ہو بھائی؟ یار، کوئی نوکری دے اصول ہی ہوندے نیں۔ تسی جو نوکری تے کھلو جاندے تے کم سے کم حیا تے کریا کرو۔ باہروں 3 گھنٹے ہو گئے اسی بیٹھے ہاں۔ او کیہڑا نوکر ہو؟ کیہڑا نوکر؟ تھپ مارتی۔ اپنے بوہے تے کھلو کے تاڑیاں نہ پا۔ ہیلو، اوئے، اوئے، ساڈے لگے سیزن بکریاں دا۔ تے اساں ایتھے سانوں گھلیا ٹکلے۔ کیہڑا ٹکلا؟ کونا جیہا تے اک نال کالا جیہا آہی۔ اچھا۔ ہاں۔ انہاں گھلیا، اساں پیسے دے آیا تے بکریاں پر اس آکھیا بہو تے منگدا میں کولر بھر کے۔ روپیہ 1.5 لکھ جیہڑا سی پھڑا تا ہن۔ 1.5 لکھ؟ آہو۔ یعنی کہ 2 لکھ؟ 1.5 لکھ۔ اچھا۔ تے او جیہڑے اٹھ بکرے جیہڑے ہے نے، او سانوں چھڈ کے دے دے، اسی جائیے۔ او کیہڑے بکرے اوئے، پاگل تاں نہیں؟ چلو، اوہدا تاں گرمی توں دماغ خراب ہویا وے، توں تاں سمجھدار بندہ یار۔ یار، ایویں کیوں مینوں ہلکیاں کیتی جاندے؟ کیوں مینوں چھتا کروں میں؟ تساں ہلکے ہوسو، ہن ہلکے ہوسو۔ کیوں؟ اگے نہیں ہلکے ہوئے، ہن ہوسو۔ کیوں؟ ونجو اونوں جا کے لبھو۔ بکرے جائے تہانوں دتے، جاؤ۔ ونجو۔ او بھائی، اوہنے ایتھے کہیا، ایتھے کہیا، کہندے ایتھے او بھائی، ایہہ تاں انتظار کرو۔ اس آکھیا بوہا لتھا پیا ہے۔ تساں ونج کے باہر بہہ جاؤ۔ تے بکرے تہانوں کڈھ کے دیسی، ایڈے سارے دا کد اے۔ بکرے ساڈے دے، سانوں باہر نکل۔ او بھائی جان، ایہہ اوہدا گھر نہیں، او من لو یار، من لو۔ ونجو اونوں گولو جا کے۔ ونجو، چلو۔ بابا، اونوں ویکھیے تسی، اونوں بلانے، آ جا۔ جاؤ، گولو اونوں۔ آہا، مزے آ گئے۔ بس جا کولر بھری جائے۔ ہیلو بھائی صاحب۔ سناؤ، میرے چار بکرے تے کہہ نہیں لے وے؟ او یار، نہ۔ توں ایہہ دس وی بکرے ہے کتھے نیں؟ او بکرے شکرے کہہ نہیں، اساں ویسے شغل لینے آں، بھئی چار تیرے بکرے تے چار میرے، شغل لینے آں۔ آ تے مڑ اساں ساڈا شغل ای ویکھ۔ اوئے! ایہہ کیلیاں دا جیہڑا باغ ہے نا، میرا دادا، پڑدادا، اسی ایہہ کردے جا رہے ہاں۔ تے کیلا ساڈا مضبوط، زبردست کیلے ہوندے آ۔ بھائی، جیہڑا تسی کیلے دے بوٹے لائے نیں، اوہناں دی گل کرن ڈئے؟ بھائی جی، باغ ہے نا ساڈا کیلیاں دا۔ اچھا، اچھا۔ ہاں جی، تے تسی ایہہ نہیں کہنا کہ میں تہانوں ڈھینگی بلا کے لیایا۔ ویکھو جی، جے تہاڈا دادے پڑدادے توں کم آن ڈیا اے، ہاں، تے ساڈا وی تے دادے پڑدادے توں آن ڈیا اے۔ کم تے ٹھک وجن ڈیا۔ تے ہور؟ تے فیر ٹھک وجو۔ میری سن۔ اس ویری میں سارا کیلا لیندا پیا تے اپنے خانیوال والا، ہاں، شورکوٹ والا تے جھنگ تے ملو موڑ والا۔ صحیح ہے۔ سندھ والا کیلا میں بند کر۔ وعلیکم السلام جی۔ کدے لئی لکڑ دے باندر دوویں جنے؟ او بھائی، وپاری نیں یار۔ اچھا، وپاری۔ کیلیاں دا مرنا کڈھوں آ۔ توں تاں کیلیاں دا مرنا کڈھوں ایں۔ ہیں؟ شفیع مینوں لتاں بھنی کھڑا اے۔ او جیہڑا 20,000 شفیع دا دینا؟ 20,000 دیونا ای، ہن نہ تیرا لکھاں دا سودا تھیوے تے نہ مینوں توں 20,000 دیویں۔ او یا دینا میں، نقصان ہوندے ہون دے۔ میں لکھاں دے کاروباری ونجا دی۔ ہن تیرے تے کیلے لکھاں دا کم تھیسی، تھیسی۔ او میری لت بانہہ بھنی کھڑا اے۔ مینوں آہندا تیرا بھرا کدے؟ ایہدے کولوں میں 20,000 پھڑ لواں۔ ہاں۔ اک مثال اے۔ ہاں۔ اوتھے جا کے کہویں جی 10 روپے دی چیز اسی پنجاں چ لینی اے، فیر دے دے؟ یار، لکھاں دا تیرا کاروبار اے۔ ہیں، اساں اج توڑی تینوں کنا بلایا اے؟ ابے نوں مرے ہوئے 10 سال ہو گئے۔ چمکیلے، میرا نقصان اے، میرا نقصان اے۔ سندا کھڑا۔ مینوں لگدی اے مجبور ای۔ ہیں؟ پہلے چھکن دے رقم نوں۔ ہاں، پیسے۔ اسی سودا جیہڑا سستا لانا۔ آہو، پیسے دے دے، دے دے۔ 20,000 منہ تے ماروں گے۔ او 20,000 مینوں لے دے انہاں کول۔ او نہیں یار، میں 20,000 پھڑ لواں، میں پاگل ہاں؟ ہیلو، ہیلو، ہیلو۔ بس۔ 2 منٹ۔ کی اے؟ نہ تیرے لکھاں دے سودے تھیون۔ یار، اینوں کوئی چپ کرا سکدا یا کوئی نہ؟ ہاں، گل کرو جی، تسی گل کرو۔ تسی آپس تے لڑ لو۔ آ گل کر یار، گل کر۔ اسی جانے آں وپاری۔ گل کرو۔ گل کر چاچا۔ گل کرن دا کلا 20,000۔ ہیں۔ ایہو رولا نا۔ آہو۔ 20 دے نک تے مار۔ ہیلو، اے دے، تیرے بھرا نوں آہندے کھڑے نیں۔ توں 20 لے لا۔ توں راضی جا۔ میں تینوں کی دیونے؟ ایہہ تاں میرا سودا میں ہن دینے پئے۔ گل ادھر ساڈی۔ اے جی 10 اے۔ ہیں؟ 10,000 روپے ہور دیو جی تسی ہن۔ بے ایمانی کریندے پئے وے۔ ویکھ لا، ایتھوں موٹر کھیہہ گئی۔ ہاں۔ ارے جیہو جیہے ہون نا، ہاں، اتوں ہی اوہو جیہے کم مکان پیندے ای۔ اے پھڑ۔ اک، دو، تن، تے اے چار، 20,000 روپے تے۔ پیسے بہت، ادھر وی جیباں۔ بس۔ او میری گل ہن 20 تاں آ گئے، میں پیسے برباد نہ کریں۔ لکھاں کروڑاں دا کاروبار اے۔ میرا مسئلہ اے، تیرا نہیں۔ میں تیرا بھرا نہیں؟ توں کوئی نہیں میرا بھرا۔ یار، کیا جلاب جی اے منحوس نوں پرے باہر کڈھ، ایہو جہی شکل سامنے۔ اچھا بھائی صاحب، صبح لگ جائے متھے تے سارا دن کم ہی خراب ہوندے۔ ٹرو۔ تہاڈا اے 2 کلے چ، 1 کلے چ باہر۔ یار، اوتھے آ کے ویکھ لو یار۔ پتہ کی اے؟ کی اے؟ اسی شروع توں ہی رک ایتھے۔ او تینوں شرم نہیں آندا؟ کی ہویا؟ تیرے چ حیا حکا کوئی نہیں؟ 6 مہینے ہو گئے، توں میرا 15,000 روپیہ لے کے ودا ایں۔ او تیرے تے شرم گئی مک کے۔ او توں وعدے توں وعدہ کیتی جانا، وعدے توں وعدہ کیتی جانا۔ لعنت اے میرا کیلے روکن تے ہی لعنت اے، جیہڑے میں کیلے کھلارے نیں، بے عزتیاں کراندا پھرنا۔ آ بھائی، ہیلو۔ کے؟ وپاری آ گئے نیں نا، ہن تہاڈی بے عزتی نہیں ہوئے گی، عزت ہوئے گی، عزت۔ 15,000 اے نا؟ 15,000 منٹ لا کڈھ۔ 15,000 روپے دیو تے تیرا میرا مرن جینا۔ او ختم اج دا، بھاویں کل دا نہیں، بھاویں اج ختم کر چھوڑ۔ 6 مہینے ہو گئے، 15,000 روپے دے۔ 1 وج تے 35 منٹاں تے تیری میری رشتہ داری ختم۔ جان چھٹی، اس رشتہ داری توں میں ایاں چنگا۔ 15 اے یار، ادھر مار۔ پنج۔ اللہ۔ ٹھیک اے نا، ہن بند آ۔ دھکے نہ دے۔ چلو بھائی۔ آئیو یار۔ سودا تے آپاں مکانا اے نا، ہیں؟ ریٹ ہی اونا گھٹ رکھاں گے بھئی سانوں گھاٹا آئے گا ہی نہیں۔ چپ کر۔ پیسے اساں انہاں نوں پہلے دیندے ہوندے آں۔ ہاں۔ ایہدا وال وال قرضائی ہے، ہاں۔ تاں اس کون کرایا ای۔ پتہ کی ہے؟ تسی ایہہ نہیں سوچنا بھئی ہن سودا کر کے تے اگلے سال کوئی ہور لوے باغ۔ یار، باغ تیرا جیہڑا ہے نا۔ کی ہے؟ میرے پیسے۔ یار، تیرے پیسے کھا چلے آں یار۔ او 6 مہینے ہو گئے، توں ایہہ گل کردا پیا، کھا گیا، کھا گیا۔ کس واسطے لے چلے آں تہانوں میں، دسو اینوں۔ بھائی صاحب، گل سن۔ ہک تاں ایہہ انیرا جیہا توں۔ بکواس نہیں کریندی، میری سن۔ اس ٹائم دے نال دو بندے۔ ایہدا جیہڑا باغ ہے، ہاں جی۔ او اساں لے لیا، اسی وپاری آں۔ او لا تیلی باغ نوں، مینوں 10,000 روپیہ دو، میں چلاں۔ باغ ہن اس وقت اساں لئی کھلے، تیلی توں لئی۔ ہیں؟ بھائی، ادھر۔ ہاں۔ ایندے کول وی توں پیسے لین۔ ایہدا 10,000 دینا۔ نہیں تے تینوں شرم نہیں آئی؟ مریا نہیں ڈب؟ اچھا، رو نہ، پیسے کڈھ، جلدی کر۔ دے، دے مار ایندے منہ تے ایندے۔ ایہدے کتنے نی او لوٹیا؟ 10,000 روپے۔ 10,000۔ اے لے، ہتھ رکھ۔ 2:30 وجے تیرا میرا اج لنک ختم ہو رہیا۔ آ تیرے ہتھ تے پیسے۔ میں تاں کہنا۔ چل ہن نظر نہ آ ایتھے۔ چل۔ تھن چھڈ میری، آیو یار، نظر مارو۔ چغل چغل بندے کولوں پیسے توں لے لین، چنگا بھلا بندہ ہو کے۔ مارو نظر یار۔ بھائی۔ ہاں جی بھائی جان۔ کنی کو نظر ماری؟ بھائی جی چیک کرو یار، لینا نہیں تسی کیلا؟ او مرے، اک لونگر لگیا اے کیلے تے، پورے بوٹے تے۔ اک نظر مار، توں کی مربعے چ باغ لوایا اے؟ کی ہویا؟ اک کیلا بوٹا ہیگا اک۔ اک بوٹا تے ایہہ لگے نہیں کیلے نہیں، کنے کیلے نیں؟ دو تن درجناں ہونیاں نیں۔ ہائے، ہائے، ہائے۔ اوئے برباد ہوویں۔ ایہہ تیری غلطی اے۔ توں آکھیا پیسے دتی آ۔ ایہہ قرضائی اے، ایہہ قرضائی اے۔ پیسے میرے گئے۔ مینوں نہیں او گل کرن دتی بھئی 5 کلے دا یا 7 کلے دا باغ اے۔ ایہہ وپاری توں ایس باغ واسطے لے کے؟ ہاں جی بھائی جان، ایس تسی بوٹے واسطے؟ بھائی جان، نظر مار لو، جیہڑے بچے۔ نظر کنی نظر ماری اے؟ نظر مار، دماغ تیرا خراب ہویا اے؟ تسی نظر مار لو، جیہڑے میرے بچدے نیں مینوں دیو تے باقی کیلے پٹو۔ ہاں، جے تیرے ہور بچدے نیں۔ اوئے دعا توں کلے، دعا توں مال اے۔ آئے پنج چار بوٹے نیں، آئے او میں لٹیا گیا۔ او بھائی، ہنیر نہ ہوندا تے ہور وی ہونے سی، پھر اکو لونگر ہویا اے۔ اوئے ساڈے واسطے ہنیر آ گیا اے اوئے۔ میں تہاڈے کول لکایا تے کوئی نہیں نا۔ او لکان توں ایہہ وی لے جا، لکان نوں کنا کو لکانا توں؟ لکایا۔ چپ۔ میں اپنی زنانی دی والیاں ویچ پیسے نہیں ہوندے۔ ایہہ میں تیری بھائی، تسی وی ناراض نہ ہویا جے۔ پیر پتے نہ میری پیسے۔ او جنہاں نے میں قرضے دینے سی نا، 2-2 سال دے دینے سی۔ ٹھیک اے نا؟ تے تہاڈے پیسے میں کھاندا نہیں، تسی کیلے پٹ لو، بقائے جیہڑے بچدے نیں مینوں دیو۔ میں کیلے توں مکریا بھئی تہانوں میں کیلے نہیں پٹن دیاں۔ او تینوں کیہڑے 50,000 دا بیڑا خانہ خراب ہو گیا ایتھے۔ او بھائی، تے تسی پٹو۔ اوئے صاحب، پٹیے ای سہی نا۔ او تسی مزدور لاؤ۔ اوئے، 100 روپے دا تیرا لونگر ای، 100 دا جیہڑا توں کھلوتا اے۔ 100 دا لونگر اے۔ اینوں لے کے گھر جا کے سنبھال کے رکھ۔ ہیں؟ اوئے میری سن۔ بھائی صاحب، مذاق تے نہیں۔ تیرا باغ ہے کدے؟ بھائی جان، تہانوں سدھی دساں۔ ہاں۔ ایہہ جیہڑا لونگر اے، ہاں۔ ایہہ وی میرا نہیں۔ ہیں؟